الحمدللہ العلی مزید ویڈیوز دیکھنے کے لیے اس چینل کو سبسکرائب کریں۔ تعالی جد ربنا متخذ صاحبة ولا ولد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا شهادة أن لا إله إلا الله لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له في نقير ولا كتمير ونشهد أن سيدنا وسندنا وإمامنا وإمام الكائنات أسوة رأفة شفقة رحمة للعالمين إمام الأولين والآخرين سيد العابدين الحامدين الساجدين الراكعين السائمين أكرم الخلق عند الله أجمل الخلق وأنور الخلق وأجدر الخلق وأشرف الكائنات إمام الكائنات مخدومنا ومخدوم الكائنات ومحبوبنا ومحبوب رب الكائنات حبيبنا أحبنا وطبيبنا أطببنا نصيبنا أنسبنا نزيرنا أنزرنا جميلنا أجملنا أميننا وأحسننا وأجملنا وأكملنا أشرفنا وأظرفنا وأولانا وأعلانا أرفعتك أزكى أولى أعلى أكمل أجمل أجدر أكبر أزهر أفضل أشرف أسعد محمد سعيدا محمد حبيبا محمد طبيبا محمد حسيبا محمد نصيبا محمد نذيرا محمد بشيرا محمد سراجا محمد منيرا محمد
مكيا مدنيا عربيا هاشميا وتقيا إبيا رزيا وجليلا ودليلا وخليلا ورفيا وبديا هبيا تقيا جليا عليا رفيا هو الأرفع هو الأشفى هو الأتقى هو الأزكى سيدنا المصطفى والمجتبى والمرتضى والمنتقى والمنتهى بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله ثم صعد إلى سدرة المنتهى عندها جنة المأوى عبد الله ونبيه ورسوله الأكرم صلى الله تعالى عليه وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل صد احترام والاکرام عزیز دوستو، بزرگوں، معاذ مسلم مخلص موحد ساتھیوں، السلام علیکم۔ اللہ رب ذوالجلال والکمال لجپال دا بے انتہا بار شکر، جس نے زندگی وچ
پھر ایک مرتبہ قرآن و سنت دی محفل اور مجلس دے اندر چند گھڑیاں مل بیٹھن دی توفیق عطا فرمائی۔ دعا ہے کہ اللہ تواڈی ساڈی مختصر حاضری نو قبولیت دا شرف عطا فرما دے۔ مختصر الفاظ اور انداز دے اندر دو چار کلمات، گزارشات اور معروضات تواڈی خدمت دے اندر پیش کرن دا ارادہ ہے۔ دعا ہے کہ اللہ ایسے کلمات نال نواز دے جنہاں دی بدولت تواڈی ساڈی نجات اور بخشش دا ذریعہ بن جاوے۔ اللہ نے مسلمان بندے واسطے جو قانون ذکر فرمایا، اس قانون تے بندہ پورا اترے اور اس دا خاتمہ بالایمان ہووے تا دن قیامت دے اس واسطے نری موج ہی موج ہے۔ اگر بندہ اسلام دا دعویٰ کرے اور اسلام دے قانون اور دستور دے مطابق زندگی نہ گزارے اور او بندہ اپنی زندگی نو خستہ شکستہ حالات دے اندر گزار کے مر جاوے تو پھر ایسا آدمی دنیا دی زندگی بھی اس نے ناکام گزاری اور میدان قیامت دے اندر بھی او بندہ ناکام ہو کے رہ ویسی، اس دی کامیابی اور نجات دا کوئی راستہ نہیں ہونا۔ اس واسطے اللہ نے جڑا قانون بنایا ہے وہ ایک قانون سوکھا تے آسان تے سستا کہ بندہ اس دنیا دی زندگی وچ جدہ اسلام قبول کرے ول اس اسلام دے اندر پورا ہو کے رہیں، اس اسلام دے اندر ادھوری زندگی نہ گزاریں، مکمل اسلام دے اندر داخل ہو۔ اے میں اللہ دا مطالبہ بھی ہے اور تیری کامیابی بھی اسے کام میں چھے۔ اسلام نے جڑا اعلان کیتا ہے کہ اسلام دے اندر داخل ہو تے پورا داخل ہو، او پورا جڑا بندہ داخل ہوندا ہے او اسلام دیاں گلاں بھی پوریاں مندا ہے۔ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، جیویں کلمے دے دو جز ہیں، انہیں ایک جز بندہ مننے تے ایک جز دا انکار کرے او دا اسلام نال تعلق کوئی نہیں، ایمان نال تعلق کوئی نہیں۔ انہیں قانون اسلام دے مطابق اگر زندگی نہ گزارے، ایک گل مننے تے ایک گل نو چھوڑ دے وے، ول اے ادھورا مسلمان ہے، پورا مسلمان نہیں۔ تے جب تک پورا ہو کہ اللہ دی عدالت وچ نہ آوے اس وقت تک کامیابی۔ ہن صحیح معنی وچ پورا مسلمان بنن واسطے اللہ نے جڑا قانون بنایا ہے وہ قانون صرف دو جزاں تے مشتمل ہے کہ اسلام دا قانون یہ ہے کہ ایک کم ہے حقوق اللہ اور دوسرا کم ہے حقوق العباد۔ بس سارا دین تے مذہب تے شریعت تے ملت تے سنت اگر چکر کٹ کے آوے، اس دا کوئی بندہ مطالعہ کرے، ریسرچ کرے، تحقیق کرے، تفتیش کرے تو پورے اسلام دا خلاصہ یہ دو چیزاں بن دیاں کہ اللہ دا حق بھی ادا کرتے، اللہ دے بندیاں دا بھی حق ادا کر۔ اگر اللہ دا حق ماریا ہی تاں ماریا ویسے، اگر کسے بندے دا حق ماریا ہی تاں بھی ماریا ویسے، ول جے بندہ اللہ دا حق مار دے وے، ول اللہ دا حق مارے اس تے معافی بھی اللہ کو منگے تے معاف بھی اللہ نے کرنا ہے۔
مگر بندیاں نے الٹا کام کیتا ہوا ہے، زیادتی تے ظلم بندے نال کر دین تے معافی اللہ کو منگ دین، ایک گل کوئی نہیں۔ جیویں بندہ اللہ دا حق مارے، اللہ دی شریعت دا نقصان کرے، اللہ دی حد بندی تے قانون نو تروڑے، انجے وال او بندہ معافی بھی اللہ تو منگے۔ اگر کسے بندے نال ظلم تے زیادتی کرے تو وال معافی بھی بندے کو منگے۔ ول جب تک وہ بندہ راضی نہ ہو سی اللہ اس تے کدے خوش نہیں ہوتا تے ول اللہ نے یہ بھی آکھنا کہ میں معاف نہیں کرنا۔ وگرنہ بندے دا تے بندے دا رب دا معاملہ بڑا آسان ہے۔ اللہ فرماندا ہے میری مرضی آوے 70 سال دے گناہاں نو ہکے نیکی دے بدلے مٹا دیواں، راتوں رات تیری بخشش دا فیصلہ کر دیواں۔ میں قادر ہاں، میں کریم ہاں، رحیم ہاں، غفور ہاں، غفار ہاں، کریم ہاں، قادر ہاں، یہ میرا معاملہ ہے۔ اگر میں حساب لواں تا ذرے ذرے دا لے سکدا، اگر معاف کرن تے آواں تے سارے گناہ ہی معاف کر دیواں۔ اللہ فرماتا ہے بندے دا تے میرا معاملہ تا آسان ہے، پر بندے دا معاملہ بندے نال بڑا مشکل ہے، چونکہ وہ بندہ جب تک معاف نہ کرے میں اللہ بھی معافی دیونی۔ بولو بولو۔ ایک بندہ آیا نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر آ کے آتا ہے اللہ دے پاک پیغمبر جی ارائیت ان قتلت فی سبیل اللہ تکفر انی خطایا۔ اے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم اگر میں جہاد کراں اللہ دے رستے دے اندر میں جہاد کریندیاں لڑدیاں شہید ہو ونجاں میری گردن کٹ ونجے مال میرا قربان تھی ونجے جان میری دے ٹکڑے ٹکڑے ہو ونجن اے اللہ دے پاک پیغمبر مینوں اے دسو تو کفر انی خطایا میرے جتنے گناہ جتنی غلطیاں جتنے میرے قصور میں جتنے شریعت دے نقصان کیتے حد بندیاں میں تروڑ کے زندگی گزاری ہے اے دسو اللہ دے پاک پیغمبر جی او میرے گناہ معاف ہو ویسن کے کوئی نہ۔ نبی کریم نے فرمایا جڑے ویلے تو شہید ہو سے تیری گردن تے تلوار لگنی ہے، جڑے ویلے تیری شان کٹی ہونی ہے، تیرے خون دا قطرہ زمین تے بعد وچ گرنا ہے، معافی دا اعلان۔ پہلے اللہ پاک نے تیرے سارے گناہ معاف کر دیونے، ساریاں تیریاں غلطیاں دے اتے میڑا پھیر دیونا ہے، ایک گناہ بھی تیرے ذمے نہیں لگنا۔ اے جڑے ویلے صحابی گل سندا ہے دوڑ پیندا ہے، خوشی نال واپس مڑن لگدا ہے تاں جو نبی کریم کولو جبریل امین فوراً آندن کہ اللہ دے پاک پیغمبر نے اس بندے نو سند جاری کیتی، ٹکٹ جاری کیتی کہ شہید ہو گیا، تیرے اگلے پچھلے معاملات ختم ہو گئے، تیرے جرائم ختم ہو گئے، تیرے قصور ختم ہو گئے، تیرے فطور ختم ہو گئے، ہر چیز اللہ نے اسے شہادت دے بدلے مٹا دیتی، ختم کر دیتی، تیرا معاملہ نامہ اعمال دا بالکل کریکٹر صاف ہو گیا۔ ایک گل سن کے خوشی نال مڑن لگ گئے تے جبریل آئے، نبی کریم فرماندن اینو سڈو پچھا واپس آوے جلدی جداں جلدی واپس آیا اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا وہ یارا
جڑا میں مسئلہ تینوں دسیا ہے او دے مطابق ایک گل میرے کولوں رہ گئی، او جبریل ہونیا میرے کولوں آیا ہے، او جبریل نے آ کے گل کیتی ہے الا او جبریل نے ہونے آ کے اللہ دا پیغام دیتا ہے، وہ میرا سونے دا سردار پیغمبر، او ساری کائنات تو اچا پیغمبر، او ساری کائنات دا تاج تے صاحب ناد پیغمبر، اے جڑی سند جاری کیتی اے دے اندر ایک معاملہ رہ گیا ہے، جڑا معاملہ میرا ہونا ہے او تا میں تلوار لگن نال ہی سارا ختم کر دینا ہے، مگر اس مجاہد نو آنکھ الا الدین، اگر کسے بندے دا قرضہ دیونائی، کسے بندے دا حق مارے آئی، زمین تے قبضہ کیتا آئی، قرضہ لے آئی تے واپس، کوئی معاملہ تیرا کسے بندے نال چلدا پیا ہے، چاہے کسے باپ نال معاملہ ہے، تیری ماں نال تیرا معاملہ ہے، تیریاں بھائناں نال، تیرے پڑوسیاں نال تیرا معاملہ ہے، کسے مسلمان دوست نال تیرا معاملہ ہے، او دا معمولی جیاں حق تو اپنے کول رکھے آئی تے اجے تونی ادا نہیں کیتا تے او تو موت آ گئی۔ نبی کریم فرماندے الا الدین، اے معاملہ جے رہ گیا تا اللہ فرماندا پے میں معاف نہیں کرنا، او بندہ جے توڑی خود معاف نہ کرے میں معاف نہیں کرنا، ایو جیاں سخت معاملہ ہے۔ نبی کریم دے سامنے جنازہ آیا ہے، توجہ کرو بھائی، مسلمان آدمی واسطے آج کل ایک گلاں بڑیاں ضروری ہو گئی ہیں، چونکہ اساں تو اسلام جڑی شے نو سمجھا ہویا ہے نا، او اساں ایک پاسا تا پورا کیتا ہویا ہے تے دوے پاسے والے پاسے توجہ تے دھیان کوئی نہیں، نماز پڑھ لئیے بس ٹھیک ہے، میں مسلمان تا ہاں نا، روزہ تا میں رکھا ہے، میں ٹوپی بھی پائی ہے، میں داڑھی بھی رکھی ہے، میں عمرہ بھی کیتا ہے، میں حج بھی کیتا ہے، اس رمضان میں تراویح پڑھدا رہا، میں تلاوت کردا رہا، میں حج بھی ادا کیتا ہویا ہے، میں کئی واری عمرے تے بھی گیاں، ہر سال زکات ہی کڈداں تے اپنے گندم دا عشر بھی کڈداں تے روزیاں دا فطرانہ بھی، میں مسجد آ کے اذان بھی دیندا، مسیت کھلیندا بھی ہاں تے نال بند ہی کریندا تے انہوں دھوتی بھی رکھدا، جھاڑو بھی ماری رکھدا، ہون اے بندہ سمجھدا ہے میں بالکل پاک ہو گیا، باہر نکلدا ہے تے ڈنڈی ایہو جی مریندا ہے گاہک نو کہ اس دے پلے کچھ چھڑیندا ہی نہیں، والا تے دیکھ کیڑی ہاتھ دی صفائی نال کام کیتا ہے، اگلے نو پتہ ہی نہیں لگا تے میں اودی ہر شے من چھوڑیے۔ اے جڑا معاملہ کسے بندے نال پیا کریندا ہے نا، اتھو بندہ ماریا ویسی کہ تو اسلام تے مذہب رما نماز تے روزے نو سمجھا رکھئی تے جڑا اصل دعا پاسا بندیاں دے حق تے حقوق والا او تو ادا نہیں کیتا، اے تیریاں نمازاں تے روزے دن قیامت دے نظر ہی کوئی نہ آسن، اے اس حقوق العباد دی حق تلفی دے اندر تیریاں ساریاں عبادتاں اللہ پاک نے دوئے کھاتے کر دے ہوئی ہیں۔ جنازہ آیا ہے، نبی علیہ السلام نے اعلان کیتا ہے ایوہ الناس، او لوگوں، اے چار پائی تا میرے سامنے آ گئی، یہ میت نو کفن پوا کے گھن آئیو، غسل دے کے لے آئیو، میں محمد رسول اللہ بھی اگے آ گیا، میرے ساتھیاں نے صفحہ بھی بنا لین، لیکن میں جنازہ شروع نہیں کرنا، پہلے میں نو اے دسو، اے جڑا مر گیا ہے بندہ
اے کسے دا مقروض تا نہیں، کسے دا قرض تا نہیں دیونا، کسے نال لین دینے دا رہ گیا ہوئے او تو موت آ گئی ہوئے تے ادا نہ کیتا ہوئے، جے پتہ لگ ونیا کہ اس ادا جے نہیں کیتا تے او دے اتے موت آ گئی، اللہ دے پاک پیغمبرہ دے اننے دی چار پئی اٹھا لو، میں محمد الرسول اللہ نے دا جنازہ پڑھاونا۔ ایک کتنی بڑی عجیب بات ہے کہ پیغمبر آدھے میں جنازہ، پیغمبر دی دعا تو بندہ محروم ہونی، بندے دا پیغمبر جنازہ پڑھے کتنے نصیب دی گل لے، جے پیغمبر زندہ موجود ہوئے تے چار پئی پئی ہوئے تے نبی کریم فرمانے لے جاؤ، اے دا جنازہ کوئی نہیں، اے دے واسطے دعائیں مغفرت میں محمد کریم نے نہیں منگنی، جے تونی دا قرض ادا نہ ہوئے، کسے بندے نو ترس آ گیا، او ساکھا یا رسول اللہ ادا جتنا قرض ہے میں ادا کرساں، کم از کم تہاڈی دعا تو محروم نہ ہوئے، پڑھاؤ جنازہ۔ نبی کریم تا جنازہ پڑھائے جدو ذمہ دار نے ادا قرضہ اتار چھوڑے ہے، توجہ ہے؟ ہاں اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اس وقت تمام لوگوں متنبع کیتا تے فرمایا الا اخبرکم بافضل من درجات الصیام، من درجات الصیام والصدقۃ والصلاۃ، او کما قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم، نبی کریم فرمایا آ میرے یارو میں تانوں ایک خبر دیواں، میں تانوں ایک گل سناواں، کیو جی گل سناواں جڑی نماز تو بھی افضل گل لے، جڑی صدقے تو بھی افضل گل لے، جڑی روزے تو بھی افضل گل لے، او میں تانوں دساں کہ روزے نالوں بھی معاملہ اہم میں، صدقے خیرات نالوں بھی معاملہ اہم میں، زکوٰۃ نالوں بھی معاملہ، نماز نالوں بھی معاملہ اہم میں۔ صحابہ کرام بڑے چوکنے ہوئے، توجہ تے دھیان نال سنن لگے، یارو آؤ ویکھاں تا سہی اللہ دا نبی کیڑی گل دسیندا ہے جیڑی نماز تو بھی افضل ہے، روزے تو بھی افضل ہے، حج تو بھی افضل ہے، صدقے خیرات نالوں بھی۔ اللہ دے پیغمبر کو لو پوچھا جی یا رسول اللہ اساں آ گیا، توجہ تے دھیان سارا تواڈے پاسے ہو گیا، دسو جی یا رسول اللہ دسو۔ اللہ دے پیغمبر فرماندے اسلام ذات البین وفساد ذات البین ہی الحالکہ، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، نبی کریم فرماندے لگا اے جڑا آپس دا تواڈا بندیاں نال معاملہ ہوندا ہے اس نو ہر حال وچ درست رکھو، ہر حال درست رکھو، بھاویں دنیا دے گھاٹے آونجن، دنیا دے نقصان تے خسارے آونجن، کسے بندے نال ایو جیاں معاملہ نہیں کرنا کہ او دی حق تلفی ہو ونجے، انہوں گالی نہیں دیونی، انہوں تھپڑ نہیں مارنا، او دے مال تے قبضہ نہیں کرنا، او دی عزت دے خلاف کوئی تہمت تے الزام نہیں لاونا، او دی جان نو قتل نہیں کرنا، قتل دیاں دھمکیاں نہیں دیونیاں، انہاں معاملات تو بچ بچ کے رہنا ہے۔ اسلام ذات البین و فساد ذات البین ہی الحالکہ، اے معاملہ جے تساں درست نہ رکھیاں تول ایو جیاں سنگین معاملہ ہے، ایو جیاں خطرناک معاملہ ہے کہ تواڈیاں نمازاں دے اتے بھی استرے پھر ویسن، تواڈیاں روزے
روزے دے اتے کینچیاں پھر ویسن تواڈے روزے برباد ہو ویسن تواڈیاں نمازاں ضائع ہو ویسن تواڈے حج زکات صدقات خیرات کیتے ہوئے تباہ ہو ویسن کوئی چیز تواڈے پلے نہیں رہنی اس وقت اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہاں کہ انہاں معاملات دی درستگی کرنا ضروری ہے کوئی بندہ اپنی بہن دا حق کھا کے نہ مرے بہن نو پیو دی وراثت چو حصہ دیوان دا ملک چ رواج ہی کوئی نہیں پیو اگر حصے ونڈن لگدا ہے ساری زمین پتراں دے ناں کر دیندا ہے ساری جائیداد پتراں دے ناں کر دیندا ہے جے پیو مر ونجے تے پتر کٹھے ہو کے اپنی بہن نوں آدن اساں تینوں فرج لے دیندے ہاں فرج دے بہانے اساں تینوں ٹی وی لے دیندے ہاں اساں تینوں جہیز دا سامان بے بہا دیونا ہے انہاں دا منشا کی ہوندا ہے اساں انہی چند چیزاں نال ہمشیراں نو خوش کر کے جیڑا اے دا حصہ زمین دا بندا ہے چپ کر کے انگوٹھا لوا گھنا تے ساری زمین اساں ہڑپ کر ونجاں انہیں طریقہ کار کے کوئی نہ اے بھیڑا دا حق مارن دا رواج بنے ہوئے باپ حق مارے اولاد دا تا جہنمی اولاد اپنے باپ دا حق مارے تا جہنمی جہنم تو بچ نہیں سکدا حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایتا مربیاں دے مربے قبضہ کیتی بیٹھا ہے پلاٹاں دے پلاٹاں تے قبضے کیتی بیٹھا ہے آدھا میرے کو لو پوچھنا لا کوئی نہیں عدالتاں میریاں اپنیاں وکیل میرے اپنے جج میرے اپنے میرے کو لو قائد اعظم ایو جی چیز میری جیب چے جیڑا مردے ویلی آگ گیا ہے جتھے پھسو مینوں دسو جتھے پھسو اتھے مینوں دسو او بابا سانو ویندی واری کانے چ گل دس گیا ہے اس واسطے وکیل نو پیلا نوٹ وکھاؤ تے سارا بیان ہی بدل گیا قاتل مقتول ہو گیا تے مقتول قاتل ہو گیا کوڑا سچا ہو گیا تے سچا کوڑا ہو گیا حق باطل ہو گیا تے باطل حق ہو گیا وکیل لکھی بیٹھے ہوندے انگلینڈ دے اندر اپنے بورڈاں دے اتے میں ایہو جی ہاتھ دی صفائی ہے تے ایہو جا چلاک تے ہوشیار وکیلاں میں 100 قتل کرن والے قاتل نو میں بے گناہ ثابت کیتا ہے اپنے چلاکی نال اپنی وکالت دے سر تے اے جڑا انج کیتی بیٹھا ہے اے حق بچائی بیٹھا ہے کہ ماری بیٹھا ہے ہاں اتھے آدھا ہے عدالتاں میری اپنیاں نہیں گھبراون دی ضرورت نہیں چیلنج کر کے آدھا ہے پلاٹ تیرا ہے میں نہیں دیندا کئی واقعات ہیں پلاٹ دے پیسے ہو گئے اسٹام لکھے گئے جدوں عدالت چ بیان دیون دا ٹائم آیا ہے مسلمان پھر گیا ہے پیچھا ہٹ گیا ہے والوں نو آدھن یار پیسے ملیں نہیں اسٹام ملیں آدھا او پئین عدالتاں ونجو کیس کرو میرے اتے اے ڈاٹھا مسلمان ہو گیا ہے دنیا نو آدھا ہے وکیل میرے اپنے عدالتاں میری اپنیاں جج میرے اپنے میں ایو جے ظالم تے خاسب کو لوں پوچھنا چاہنا اتھے تے وکیل تو خرید دینی جج بھی خرید لیاں عدالتاں خرید لیاں نہیں گواہاں نو دھمکیاں دے کے اپنے حق کے بیان دیتے نہیں اس دن کے کرسے جس دن دے بارے اللہ فرماندا ہے یوم لا ینفع مال ولا بنون اس دن کے کرسے جس دن دے بارے اللہ فرماندا ہے جڑے ویلے بندہ میری عدالت وچ آیا کھلا ہونا ہے میرا جلال اپنی جگہ دے اوتے براجمان ہونا ہے ہر پاسے اللہ دی عدالت دا روب ہونا تے جلال ہونا ہے اوتھے بندہ ون کے یا لیتہا یا لیتہا کانت القاضیہ اوتھے ون کے بندہ سی
اغنا انی مالیا حالک انی سلطانیا اتھے ایو بدماش کھلا روندا سی جیڑا دنیا تے آتا ہے وکیل بھی میرے اپنے بادشاہیاں بھی ساڈیاں حکومتاں بھی ساڈیاں عدالتاں بھی ساڈیاں وکیل تے جج بھی ساڈے اساں ہر چیز نو کنٹرول کیتا ہویا ہے اپنے تھلے دیتا ہویا ہے کسے چیز دی فکر کوئی نہیں اس بندے نے دن قیامت دے رو کے آکھنا ہے اغنا انی مالیا حلق انی سلطانیا اللہ مال بڑا کٹھا کیتا ہی پر آج نظر نہیں آندا اللہ میری اولاد دنیا تے آئی پر آج نظر نہیں آندی اللہ دنیا تے میریاں بدماشیاں چل دیاں میرے وڈے زور تے بادشاہیاں چل دیاں میں کالے نو بگا کر دیندہ بگے نو کالا آنکھ دیندہ میں تو میرے مقابلے کوئی نہ دہا پر کیا ہو گیا ہے اللہ ما اغنانی مالیا حالکا انی سلطانیا اجنا بادشاہیاں نظر آندیاں یوم یفر المرء من اخی و امیہی و ابی و صاحبتہی و بنی نہ بیوی نیڑے آندیے نہ بیٹے نیڑے آندے نہ بیٹیاں نیڑے آندے باپ نیڑے نہیں آندا بھائی نیڑے نہیں آندے دوست نیڑے نہیں آندے اور دنیا تے سہارے دے والے میں تیرے نالا قبضہ کر کونے چھڑا منالا اج او بیمان بھی نظر نہیں آندے اے دیاں صدارتاں وزارتاں دے عہدے میں ایم پی اے بنے آیا میں چیئرمین میں علاقے دا چودھریاں میرے کولوں کس پوچھنا ہے اے جڑا انج گلاں کریندا ہے اج اوتھے روندا کھلا ہونا ہے تے آندا کھلا ہونا ہے میری بیوی میرے نال راندی ہے اج او بھی نظر نہیں آندی میری اولاد تاں بیدار ہے اج او نظر بھی نہیں آندی میریاں وزارتاں تے صدارتاں تے عہدے بھی اج میرے کام نہیں آندے کہ تھی گئے انہیں او روندہ کھلا ہونے تے اللہ دے طرف حکم آونے خضوہ فخلو خضوہ فخلو انہوں پکڑو جکڑو دھکڑو فرشتے آویں سن پکڑن والے طاقت والے فرشتے زور آلے جنہ کو لوے چھڑا اج تا پولیس دے ہتھوں بھی لوگ بندے مجرم اپنے چھڑا ویندن جیلاں وچوں دیواراں کٹ کے چھت کٹ کے تے اپنے مجرم چھڑا ویندن مگر اللہ فرماندا ہے پکڑو فرشتے پکڑن سن ول اللہ فرماندا ہے انج کرو انہوں گیند دی طرح لپیٹنا شروع کرو اللہ کس نال لپیٹا اللہ فرماندا ہے 70 گز دا زنجیر جدوں دی جہنم بنائیے وچ بلدا پیا ہے جہنم دے اندر او انگارے دی شکل اختیار کر گئے ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ ثم الجحیم صلو اللہ فرماندا ہے 70 گز زنجیر لے آؤ اس بیمان تے بدماش نو پکڑو چھکڑو دے اندر جڑے ویلے جہنم دے زنجیر 70 گز دے نال 5 فٹ دے بندے دی کیا حیثیت تے اونوں فرشتے جکڑن والے ہوویں تے زنجیر تے لوہا جہنم دا ہوے تے جہنم دے انگارے دی شکل اختیار کر چکا ہوے او دے واسطے تا ایو ہی کافی ہے مگر اللہ فرماندا ہے میرا غصہ ٹھنڈا نہیں ہوندا اینو جناب بناؤ گیند دی شکل 70 گندے زنجیر دے نال اینو لپیٹ دیو ول جہنم دے دروازے کھول کے ثم الجحیم صلو
ونجو بہشت برین دے دروازے تا اے دے واسطے میں بند کیتے ہوئے لیکن اے دے واسطے جہنم دے سارے دروازے میں کھلوا دیتے ونجو انہوں چاہ کے سٹو جڑے ویلے فرشتے انہوں لپیٹ کے سٹے سن نہ دے ہاتھ حرکت کر سک سن نہ دا پیر تے وجود حرکت کر سک سی وچ بنے آؤں سی اتو سٹ سن تے تلے گردہ راتی ویندہ راتی 70 سال تک جہنم دی گہرائی رڑدا راسی گردہ راسی تے 70 سال تو بعد او اسفل السافلین دے مقام دے اتے ون کے پہنچنا ہے جڑا 70 سال دی مسافت تک جہنم دے اندر رڑدا روے او دے پلے کہ شہرانیے جنے ویلے اندر چلیاں ونجنا ہے اتھے او سڑنا شروع ونجنا ہے اتھے اگنے تتالی او علل افیدہ او دے دل نو جلا کے راک کر دیں سی انہوں بڑی سختی دی شدت دی پیاس تے بھوک لگنی ہے اللہ پاک فرماتا ہے اے دے واسطے ان شجرت الزقوم طعام الاسیم کل محل یغلی فی البطون جہنم دے درمیان ایک درخت شجر تھوار دا کانٹے دار درخت تے کڑوا ترین درخت انہوں کپ ٹوک کے ٹوکا بنا کے جی میں منجھا تے گاواں نو سٹین دے ایویں ٹوکا کر کے نو سٹو کترا کر کے دے منہ وچ گھتو جڑے ویلے منہ وچ پایا ونجنا او دا اندر خانہ وجود دا سارا ریزہ ریزہ ونجنا ذرہ ذرہ کے کٹی کے باہر نکلنا شروع ونجنا اس لئے او بندہ سچیندہ کھلاؤنا کہ حصے عذاب نال سڑ ونجا مر ونجا مک ونجا لیکن تو پھر آواز آمنی ہے کلما نزجت جلودهم بدلناهم جلودا غیرها لیذوقوا العذاب ایدہ چمڑا سڑدا روے تے نواں چڑھدا روے ایدیاں ہڈیاں جل کے راکھ ہو ونجن ول نویاں لگ ونجن ایدہ گوشت پوشت سن ونجے کولاں بن ونجے ول اینو نویں سرو نواں بنا دیو اللہ اج کیوں کیتا ہے اللہ فرماتا لے یذوق العذاب ثم لا یموت فیہا ولا یحیا نہ ایتھے مرن دا مزہ تے نہ جیون دا مزہ نہ موت آونی نہ زندگی انہوں مزے دی ملنی ہے درمیان ذلیل تے رسوا ہوندہ رہنا ہے اس نو اللہ پاک نے ذلیل کر کے سان دے ہونا ہے اے او بندہ ہونا ہے جس دنیا تے اپنی عدالتہ بنائی رکھیاں ماں دا حق ماریا پرواہ نہیں کیتی باپ نو روایا پرواہ نہیں کیتی ہمشیرہ عدالتہ جرل دی مر گئی ہے او دغلیات تے خیال نہیں کیتا پڑوسی دا حق ماری ویندہ تا خیال نہیں آیا غریب نو مونٹھا ماری ویندہ ہے غریب نو تھپڑ ماری ویندہ ہے غریب نو گڈی تلے دے گئے پرواہ کو نہیں کیتی تھوڑے مار کے گلیاں سٹ چھوڑیاں پرواہ نہیں کیتی مگر جنے ملے قیامت دا دن آمنے اس دن دے اندر اس بندے دا حساب ایو جی آمنے کہ اللہ پاک کو دے حساب دے اندر انہوں ایو جی جکڑ بندی دے اندر پکڑنا کہ انہوں کائنات دا کوئی بندہ چھڑا والا نہیں ہونا اللہ فرماندا ہے اتھے کوئی دوست نہیں ہونا کوئی غمخار نہیں ہونا کوئی تیرا یار نہیں ہونا کوئی تیرا دلدار نہیں ہونا جڑا میرے عذاب تو پکڑ تو چھڑا سکے اتھے اعلان ہوندہ پیوں سی بطشا ربک لشدید اللہ دی پکڑ بڑی سخت ہونی ہے اللہ دی پکڑ اتنی سختی نال اللہ اعلان کیتا کہ نبی کریم اپنی بیٹی لاڈلی فاطمہ نو سڑ مار کے آکھیا میری بچڑی متا سمجھے ناز پئی کرے
فخر بھی کرے کہ میں امام الانبیاء دی بیٹی ہاں، میرے کولوں کون پچھانا لے، کون حساب لینا لے۔ او میری بچڑی، اج میں تیرے کن کھول دیواں، گل سمجھا دیواں۔ لا املک لک من اللہ شیئا، لا املک لک من اللہ شیئا۔ او میری بچڑی، اس دن دا مالک میں نہیں، مالک یوم الدین، اس دن دا مالک اللہ پاک ہونا ہے، تے جنوں اللہ پکڑ لوے انہوں میں بھی چھڑا سکدا کوئی نہ۔ اس وقت اپنی نماز دا خیال کر، اس واسطے اپنی عبادت اللہ دا حق پورا کر، بندیاں دا حق کسے بندے دا بھی حق نہ ماری تے اللہ دا حق بھی انج کر کے میری بیٹی جو دنیا تو گئی اتھے بھی عزت تے اگاں بھی۔ کیا خیال ہے؟ پائے تا تھکے ہو، بہرحال تہاڈا دل تا کوئی نہیں، میرا دل تا ہے۔ ایک پاسو دل ہو ونجے تا کام تا ہو ہی ویندا ہے، بندے دی شادی نہ پئی ہوندی ہے۔ توجہ ہے؟ تے اپنے طور تے اس مکان بھی بنا لیا، زیور بھی بنا لیا، تیاری بھی کر لئی۔ بندے جدوں عید گزرے نا، ہر عید تے پوچھن سنا تیری شادی دا کے بنیا، او ساکے ادھا کام ہویا پیا ہے۔ انہاں کے کیویں؟ او ساکے میرا ارادہ ہے اگلیاں دا کوئی نہیں، میرا ارادہ ہے اگلیاں دا، تہاڈا تا کوئی نہیں، میرا تا ہے نا، ادھا کام تا ہو گیا۔ آکھو سبحان اللہ۔ اگر تھک گئے ہو تو بس کر دے وہاں، نہیں تھکے تو آکھو ماشاء اللہ، جے تھک گئے ہو تو آکھو جزاک اللہ۔ کوئی ایک کی کوئی نہیں جزاک اللہ لا، بھول کے کوئی آکھے اچھا میں بس چا کر رہا، مگر تو سب پکے رہ گئے ہو۔ اچھا، اللہ اکبر۔ اللہ دے پاک باز بندے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، من ظلم قید شبر من الارض طوقہ من 7 ارضین۔ نبی کریم فرمایا ہاں، جڑا بندہ ایک گٹھ زمین کسے دی اپنے قبضے وچ کر لیں، کتنی مرلیاں دی گل، پلاٹاں دی گل، مربیاں دی گل، ہاں کوئی نہیں کلے دی گل نہیں کیتی۔ من ظلم قید شبر من الارض، زمین دی ایک گٹھ ایک بالشت دے برابر بننا تروڑ کے اپنے زمین اچ نہ رلا دیتا سی، او دی دیوار تروڑ کے اپنی دیوار اتھے لا دیتے س، او دا ایرا بن کے اپنا پا دیتا س۔ نبی کریم فرماندے اے ایک گٹھ سمجھی کھلا، اے دے نال کچھ نہیں ہوندا۔ انہیں آدن کے نہیں یار، جے مرلا میرے پاسے آ گیا تا کہ ہویا، میرا ادھے لگا گیا تا کہ ہویا، بننا ادھے ہو گیا ادھے ہو، کوئی فرق نہیں پہندا۔ مگر اللہ دا پاک پیغمبر فرماندا ہے تُوِّقَعُوا مِن 7 ارضین، 7 طبق جڑے اللہ زمین دے بنائیں، اے 7 طبق اللہ چاہ کے اس ظالم تے خاسب دے سر تے رکھڑیں۔ تے اللہ فرما بنا او زمینہ تے قبضہ کرن والے شوق اپنا پورا کر لے، 7 طبق دی زمین تیرے سر تے رکھیے، اتھے تا ایک مٹی دی بوری چاوے تے گردن ترٹ ونجے، تے اتھے 7 طبق انسان دے سر تے اللہ رکھنے، تے انسان دے پلے کے رونا ہے۔ گویا کہ ایک گل کر کے کنایا کیتا کہ بندہ ہلاک ہو ونجنا ہے، بندہ تباہ ہو ونجنا ہے، بندہ برباد ہو ونجنا ہے، اتھے اس دن بندے دے بچن دی امید نہیں ہونی۔ تا نبی کریم فرمایا لعن اللہ
من غیر منار الارض حدودها وآلامها جڑا بندہ حد بندیاں مٹا دیندا ہے جڑا بندہ نشان تے ایرے تے بننے تروڑ کے اپنے بننے دے اندر ملا دیندا ہے نبی کریم فرمانے لعن اللہ ایو جے بندے تے اللہ دی لعنت ہوے لا صلاۃ لہ ولا صوم لہ ولا حج لہ ولا حج ولا عمرہ ولا جہاد نہ او دا جہاد قبول ہے نہ عمرہ قبول ہے نہ حج قبول ہے نہ نفلی عبادت قبول ہے نہ فرضی عبادت قبول ہے ایو جے بندہ نماز پڑھدا ہے تے الٹی اللہ دی لعنت آئی کھلی ہوندی ہے لعنت تو بچنا چاہندا ہے تے عبادتاں قبول کرانا چاہندا ہے جویں اللہ دا حق ادا کیتا ہے ایویں بندیاں دا حق بھی پورا ادا کر اسلام دے کتنے جز بندے دو حصے بندے جنہاں تے بندہ عمل کرے تے بندہ ہے پورا مسلمان اساں صرف نماز روزے نو دین سمجھی کھڑے ہیں جو اے اساں کر لیا تے بس وڈے دیندار ہاں مگر دن قیامت دے نکی نکی گل دا حساب ہونا ہے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کیڈا وڈا عظیم مسلمان ہے او دے نال دا روئے زمین تے مسلمان کوئی بندہ وکھا ہی نہیں سکدا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ایک دن بندے نال انجے سخت کلامی تلخ کلامی ہوئی ہے تا صدیق اکبر نے ایک جملہ سخت بولے اس بندے نے چپ چکیتی ہے خاموش ہو گئے بدلے وچ کوئی گل نہیں کیتی انتقام بھی نہیں لیا بدلہ بھی نہیں لیا او اپنے گھر چلیا صدیق اپنے گھر چلیا جداں صدیق اپنے گھر ویندا ہے دل چ ساز تے خیال آندا ہے اپنے مسلمان بھرا نو اے کلمہ نہیں آکھنا چاہیدا او دا دل کتنا دکھیا ہونا ہے او کتنا ناراض ہویا ہونا ہے مگر چپ تک کر گیا ہے مگر او دے دل دے حال تا اللہ جاندا ہے میں نہیں جاندا کہ او دے دل تے کیا گزری ہو سی صدیق اکبر نو چین نہیں آیا اس بندے کو واپس آئین آ کے دروازہ کھڑکایا نے باہر نکلے ہیں اس نو دن آئید علیہ مثلہا حتی یکون قصاصا او اللہ دا بندہ جیڑا کلمہ میں سخت بولے تیرے خلاف وہ کلمہ بول کے میرے کو بدلہ لے لے اپنا دل ٹھنڈا کر لے جیڑے ویلے حضرت ابو بکر صدیق نے گل کیتی ہے اسے لے وعدہ ہے واللہ لا اقولو اللہ دی قسم میں گل نہیں کرنی لا اقولو لکا تیرے واسطے وہ جملہ میں نہیں بولدا میری کیا جرات ہے کہ اتنے عظیم بندے نو میں جواب دیواں اتنے بڑے اچے مسلمان دے خلاف میں کلمہ بولا میں نہیں بولیندا اگے او صدیق اکبر فرماندے نے یار ایک کلمہ بولنا پوسی آکھنا پوسی ہوتا ہے اللہ دی قسم میں نہیں آکھنا جدوں او اپنی گل تے ڈٹ گیا صدیق اندر اندر پریشان ہو گیا آکھن لگا جے تو نہیں آدا تے میں تیری شکایت نبی کریم نو لاسا میں اللہ دے پاک پیغمبر دی عدالت وچ کیس دائر کرسا صدیق اکبر چپ کر کے چلے گئے جیڑے ویلے او ٹر پین اللہ دے پاک پیغمبر دی عدالت شکایت لاوان او ربیہ اسلمیہ دے میں بھی پیچھے ٹر پیا ول میری برادری والے بندے کوئی اتھوں پکڑے کوئی اتھوں پکڑے یار تو کیوں جا رہے ہے زیادتی بھی تیرے نال
تے عدالت شکایتاں بھی تیرے خلاف تے تو عدالت کیوں ویندی او ونجے تا ونجے جس بندے تیرے نال زیادتی کیتی ہے تو نہ ونج او سیلے سد او آدھے اسلم او ربیہ اسلمی آدھے او جناب تو انو پتہ کوئی نہیں ہاذا ہوا صدیق اے بندہ جڑا ہون گیا اے اللہ دے طرفوں صدیق بن کے آئے ہاذا ثانی اثنین ہاذا ذو شیبت المسلمین اے مسلمانہ وچوں بزرگ ترین ہستی ہے اے صدیق دا لقب بھی پایا ہے تے قرآن نے نو ثانی اثنین بھی آکھیا ہے اس واسطے جے میں نہ گیا فَيَغْضَبُ لِغَضَبِهِ فَيَغْضَبُ رَسُولُ اللَّهِ لِغَضَبِهِ اس گل ون کے کیتی شکایت کیتی تے نبی کریم ناراض ہو گئے تے غصے ہو گئے میرے خلاف فَيُحْلِكَ رَبِيَّا تے ربیہ اسلمی برباد ہو ویسی ہلاک ہو ویسی میرے پلے کچھ بھی نہیں رانا جی اللہ دا رسول ناراض ہویا تا اللہ ناراض ہو ونجنے اس وقت میرے پلے تا کچھ نہیں رونا میں بھی پیچھے ویسا صدیق اکبر بھی نبی کریم دے کولوں پہنچ گئے اور ربیہ اسلمی بھی پہنچ گیا نبی کریم فرمایا مالا کا صدیق اور ربیہ اسلمی تیرے تے ابو بکر دے درمیان کے جھگڑا ہے کیا معاملہ در پیش آیا ہے جو شکایت کھن کے آ گئے تو پیچھے دوڑدا دوڑدا آ گئے آکھے یا رسول اللہ معاملہ انج بنے ہے انہا تلق کلامی نال سخت جملہ بولے ہے میں کوئی جواب نہیں دیتا تے اے موڑ کے اینا دن تو بھی انجے بول جیویں میں بولے میں نہیں بولنا تے جواب نہیں دیونا اللہ دے پاک پیغمبر فرمانے اچھا جڑا کچھ اس آکھیا ہے تو انج جواب نہ دے تے جڑا کچھ میں تینو آکھاں او کلمہ بول ابو بکر بھی راضی تو بھی راضی تے تواڈا رب بھی تے معاملہ تواڈا عدالت اگلی وچ نہیں چلنا ایتھے ہی ختم ہو گیا صدیق روندہ کھلا سارو قطار آدھا یا رسول اللہ اگلے بھار نہیں چویندے اللہ دی عدالت وچ میرے کولو جواب نہیں دیویندا سوال جواب نہیں ہوندا میرا معاملہ ایتھے ہی مک ونجے میرا معاملہ او لوگ اس دور دے مسلمان آدھے ہن کہ کوئی معاملہ لین دین اچ اونچ نیچ ہویا تے مکے کتھاں اے آدھا سارا کچھ میرے کھاتے پاک قیامت والے دن ویکھی ویسی اے دے پیو دی عدالت لگی ہوئی ہے توجہ ہے اس قیامت نو کبڈی دا میدان سمجھا ہویا ہے کہ اتھے گلی ڈنڈا کھیڑ کے جی میں بندہ ہار جیت ویندا ہے انجے معاملہ ہونا ہے قیامت دا معاملہ ایڈا سخت ہے کہ اتھے محمد پاک کھلا روندا ہو سی گل کرن دی اجازت کو نہیں ہونی اللہ دے طرفوں اعلان ہوندا پیا ہونا ہے لمن الملک اليوم اے بندہ پلر دے نال ستا پیا ہے تے میں کافی دیر تو ویکھدا بیٹھا اے جوان سہنا نہیں چاہیدا اینو جاگنا چاہیدا ہے کیا خیال ہے بھائی ٹیک نہ لاؤ تے گل سدھی ہووے سی جی ٹیک لے سو تے ول نیندر غلبہ ہن میرے خیال تواڈے سہنے دا ٹائم ہو گیا ہے تے میرا ہون جاگن دا ٹائم ہویا ہے بڑا فرق ہے تواڈے اندر تے میرے اندر زمین آسمان دے کلابے نہیں پہ مل دے میں کچھ دسنا چاہنا تساں نسنا چاہندے ہو میں جاگنا چاہنا تساں سونا چاہندے ہو میں کچھ سناونا چاہنا تساں گھر وجنا چاہندے ہو فرق ایو ہے کوئی زیادہ کوئی نہیں جے گل سنو تا یہ پوری کر دیواں لمن الملک اليوم اللہ دے طرفوں بار بار آوازاں آونیاں بادشاہ کون ہے
فیصلہ کرن والا کون ہے؟ اج کے دے ہاتھ دے اندر سارے اقتدار تے اختیار ہیں. لمن الملک اليوم، اج دے دیانے کون ہے اپنے آرڈر چلاون والا؟ اج دے دیانے کون ہے جھگڑے مکاون والا؟ اج دے دیانے کون ہے اپنے حکم نافذ کرن والا؟ اج کون ہے جدے اگے پر بھی کوئی نہیں مار سکدا؟ اج کون ہے جدے اگے زبان کوئی نہیں ہلا سکدا؟ اج کون ہے جدے سامنے ہونٹ مخلوق دے سک گئن تے گل کرن دی جرت کوئی نہیں؟ لمن الملک اليوم، اج کون ہے اس دیانے دا بادشاہ؟ جواب نہیں آونا، جواب نہیں آونا. اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے اور تا گل میرے کولو بھی نہیں ہونی، میں روندیاں روندیاں اللہ دے عرش دے تلے جا کے سجدہ کر لینا. اس سجدے وچ روندا راساں تے منگدا راساں اللہ کولوں، باقی گل میرے کولوں بھی نہیں ہونی. اتوں اعلان ہو ونجنا للہ الواحد القہار. آج کلے دیاں بادشاہیاں، جیدہ وزیر بھی کوئی نہیں، جیدہ مشیر بھی کوئی نہیں، جیدہ ثانی بھی کوئی نہیں، جیدہ ہم پلہ بھی کوئی نہیں، جیدہ ہم سر بھی کوئی نہیں، او جیدے نال دا با کمال کوئی نہیں، جیدے نال دا با حیات کوئی نہیں، جیدے نال دا ساری کائنات دا قادر کوئی نہیں. اج اسے دا کمال پیا چل دے، اج اسے دے فیصلے پہ چل دے، اج اسے دے امر پہ چل دے. یوم لا تملک نفس لنفس شیئا والامر یومئذ للہ. اج امر چلے تا میرا، آرڈر چلے تا میرا، حکومت تا میری، علم تا میرا، سلطنت تا میری، طاقت تا میری، الوہیت تا میری، ربوبیت تا میری، سمدیت تا میری، احدیت تا میری، کمال تا میرا، جلال بھی میرا، کمال بھی میرا، اکمال بھی میرا، وحدت بھی میری، ریاست بھی میری، سیاست بھی میری، شریعت بھی میری، تے امر بھی میرا، تے عدل بھی میرا، تے فضل بھی میرا، تے حزمت بھی میری، عظمت بھی میری، عصمت بھی میری، حکومت بھی میری، معدلت بھی میری، سلطنت بھی میری، ملک بھی میرا، ملک بھی میرا، اقتدار بھی میرا، اختیار بھی میرا، طاقت بھی میری، تے قوت بھی میری، تے شوکت بھی میری، تے ملک بھی میرا، تے نظام بھی میرا. اس وقت للہ الواحد القہار. ہکے دا میں آج چلتا پیا ڈنکا، ہکو ڈنکا وجدا پیا کہ ہکے دی حکومت او دے وچ کوئی شریک نہیں، نہ کسے نبی دا حصہ، نہ کسے ولی دا حصہ، نہ کسے پیر دا، نہ کسے نوری دا، نہ ناری دا، نہ خاکی دا، نہ حجری دا، نہ شجری دا، نہ عرشی دا، نہ فرشی دا، نہ سونے دا، نہ کوڑے دا، نہ عربی دا تے عجمی، نہ عامل دا تے کامل دا، نہ پیر دا مرید دا، صدر دا وزیر دا تے امیر دا غریب دا. آج کسے دا کوئی حصہ کوئی نہیں. آج جو کچھ ہونا ہے اسے کلے دے حکم نال ہونا ہے. او دن سخت ہونا ہے. جمعیت اشاعت و توحید و سنہ حضرت علامہ احمد سعید خان ملتانی. توجہ ہے. آج عبدالرؤف نعرہ گھروں سوچ کے آئے ہیں تو سدھا مارے جڑا اتھے سوچیندا پٹھا ہوئے ہی کام. آج بالکل ابتدا تو کام شروع کیتا جتھوں کام چلے آئے موڈ تو ہاتھ رکھے. توجہ ہے. جاگ دے پے ہو موڈ جان دے ہو نا. ملتان دا نا جتھوں روشن ہوئے ہیں. توجہ ہے. اس واسطے ملتانیاں نال ویر نہ رکھیا کرو. توجہ ہے. انہاں نال اناد تے ضد نہ رکھیا کرو. اتھے تساں نہیں پہنچ سکدے. اتھے تساں نہیں پہنچ سکدے.
تواڈے علاقے سونا وکدا ہے، ملتان دی مٹی وکدی ہے۔ بازار پوچھ دیو نا ملتانی وہ پیسے نال ملدی ہے کہ مفت؟ پیسے نال۔ تے ول جیڑے علاقے دی مٹی دی قیمت ہووے، مٹی بھی پیسے نال ملدی ہووے، پھر اس علاقے چ جیڑا مرد مجاہد اٹھیا ہو سی اس دا کیا شان ہو سی۔ نعرہ تکبیر، امام انقلاب علامہ احمد سعید خان ملتانی، حق و صداقت کی نشانی۔ توجہ ہے؟ یہ تسا جڑا سہ گئے ہو نا میرا دل تروڑ چھوڑے ہوئے، ورنہ اج دل لئی شبینہ پڑھن تے قرآن کھول گنا ہا تا ایک واری رات ساری تھائیں لگے ہا نا، صبح فجر دے ٹائم سارے اٹھ کے تے تاں نماز پڑھ کے گھر ونجا ہا تا مزہ آوے ہا جو اج قرآن اساں پڑھے ہے۔ مگر تواڈی حالت دار نو ویکھ کے مینوں ترس آیا بیٹھا ہے کہ اتھائیں ایک دوے دے سر نہ لگے پئے ہوویں، اس واسطے انہاں دی وقتی جان چھو لمن الملک اليوم للہ الواحد القہار۔ او تو دنیا دے کم کر کے غلطیاں کر کے جرم کر کے اس امید تے پچائی بیٹھا ہے جو آپ پہ اللہ بخش دے سی، آپ پہ اللہ رحم کر دے سی، آپ پہ اللہ بخشش دا اعلان کر دے سی۔ اللہ فرماندا ہے اتھے کوئی چھولیاں دا وڈ تا کوئی نہیں، اتھے میری عدالت لگی ہونی ہے تے عدالت بھی عدل والی ہونی ہے، انصاف والی ہونی ہے۔ من یعمل مثقال ذرۃ خیرا یرا ومن یعمل مثقال ذرۃ شرا یرا۔ اتھے رائی دے دانے دے برابر تیری نیکی بھی دیکھی وجنی ہے، رائی دے دانے دے برابر تیرا گناہ بھی دیکھیا وجنا ہے۔ صدیق روندہ کھلے گل یاد ہے، صدیق اکبر آتا ہے یا رسول اللہ میرا معاملہ اتھے مکنا چاہی دے، اگے لمبا نہ ہوئے۔ اس دن اللہ دی عدالت کھڑے ہو کہ میرے کولو جواب نہیں دیویندا، میرے کولو طاقت کوئی نہیں رب دا سامنا کرنا، رب دے سامنے حضور جواب دیونا، اتھے مکاؤ۔ نبی کریم فرما دین آ ربیا زد نہ کرتے ہن میری گل تے آوانج۔ او دا یا رسول اللہ جڑا جملہ تساں آکھو او تا میں بول دے ساں، جینا ابو بکر نے مینوں آکھیا ہے اس تلخی دے اندر تے غصے دے اندر او کلمہ میں نہیں بولیندا۔ نبی کریم نے فرمایا آگ غفر اللہ لکا، غفر اللہ لکا، اے گل کر اللہ ابو بکر نو معاف کر دے۔ یہ دے حق کے دعا تو مانگ سکتا ہے، وہ آتا یا رسول اللہ جی دعا مانگ سکتا۔ اس ربیہ اسلمیہ کہ غفر اللہ لکا، اللہ میرے بھائی ابو بکر نو معاف کر دے۔ جدوں اس جملہ بولیا صدیق دے خوشی نال آنسو نکل آئے، صدیق رو پیا زارو قطار، رو کے آکھن لگا بھائی تیرا شکریہ، شکر ہے کہ تو میں نو اتھائی معاف کر دیتا ہی، یہ معاملہ اللہ دی عدالت چلے ونجے ہاں تا اس عدالت چھڑا وڑا لا کوئی نہیں تے بچا وڑا لا کوئی نہیں۔ اس واسطے کسے نال زبانی طور تے زیادتی کیتی، کسے نال تلخ کلامی وچ غصے نال کوئی گال دے دیتی ہے، کسے نو تھکا مار دیتا ہے، کسے نو چھری مار دیتی، کسے نو گولی مار دیتی، زبان نال تکلیف دیتی ہے، ہاتھ نال تکلیف دیتی ہے، ان دی معافی اتھے دنیا تے مانگ۔ چونکہ نبی علیہ السلام فرماندے المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، مسلمان اوے جس دی زبان تو تے ہاتھ کولوں دعا مسلمان بچہ رہے۔ ایک واری نبی علیہ السلام فرمایا کوئی بندہ جنت وچ ونجنا چاہندا ہے
تساں ستے رہو جنت ونجن والے ویندے پین تہاڈی نیندر پوری کوئی نہیں تہاڈے نال گل کوئی نہیں جاگدے پئے ہو یہ سر نال آیا کرو زبان نال آکھو آکھو ماشاءاللہ یہ سستی دی چادر لو تے اگلی گل سناواں جنت ونجنا چاہندا ہے نبی کریم نے فرمایا ہے کوئی جنت دا شوق رکھن والا صحابہ کرام بھج کے اگے آئے جنت دے تالے بن جنت دے تالے بن اتنے وڈے تالے بن کے اللہ نے زندگی وچ جنت دیاں ٹکٹاں صحابہ وچ ونڈ چھوڑیاں تے پیغمبر آتا بیٹھے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی حق دا ولی سچ دا ولی فی الجنہ علی نو جنت دے ٹکٹ مل گئے صدیق نو مل گئے عمر نو ملے عثمان نو ملے عبد الرحمن نو ملے سعید نو ملے سعد بن نبی وقاص نو ملن فلانے نو ملن فلانے نو ملن ایک ٹکٹ وڈیندے پینے انہاں نو ملدے پین جڑے جنت دے طلبگار ہیں جڑے جنت دے خواستگار ہیں جڑے جنت نو منگدے راندے اللہ کولوں اللہ سانو تیری رضا چاہیے اللہ تیرے غضب تو پناہ منگدے ہاں اللہ تیری ناراضگی تو پناہ منگدے ہاں اللہم اجرنا من النار اللہ جہنم دی ہولناکی تو پناہ منگدے ہاں اللہم انا نسألک الجنہ اللہ تیرے کو جنت منگ دے او بھجدے بھجدے جی یا رسول اللہ مینو چاہی دیئے تے مینو چاہی دیئے نبی کریم فرمایا اچھا جنت چاہی دیئے تاول مینو دو چیزاں دی ضمانت دیو کتنی دو چیزاں دی ضمانت دیو انہاں کے جناب دسو نبی پاک نے فرمایا زبان دی تے اپنی عزت دی ہاں اپنی عزت دی جا جڑی ہے او دی بھی ضمانت دیو زبان دی بھی ضمانت دیو کہ زبان نال بھی کسے نو تکلیف کسے دا حق نہیں مارنا کسے دی عزت تے بھی حملہ نہیں کرنا اس دی بھی حفاظت کرنی ہے ایک بندہ اٹھیا ہے او آدھا جناب جنت دا تے زبان دا آپس وچ کے تعلق ہے جنت زبان دا کے جوڑے نبی کریم فرماندے اس زبان دا جنت نال بڑا جوڑے میں معراج علی رات ویکھیا ہے اکثر لوگ جڑے جہنم وچ پیان سڑ دے اپنی زبان دی وجہ نال کیڑے گناہ نال اپنی زبان دے گناہ دی وجہ نال سڑدے پیاں نبی کریم فرمایا عورتاں نو میں جہنم دے اندر کسرت نال ویکھیا اس زیادہ جہنم وچ پیاں کیوں انہاں دی زبان چپ نہیں رہندی انہاں دی زبان نو چپ نہیں لگدی پڑوسن دے خلاف زبان استعمال کیتی خاوند دے خلاف زبان استعمال کیتی ماں دے خلاف زبان استعمال کیتی ہاں پیو دے خلاف زبان نال استعمال کیتی اور زبان والے گناہ اتنے کہ کثرت نال لوگ جہنم وچ سڑدے پیاں اس زبان دے بارے تا اللہ دے پیغمبر نے ضمانت منگی تے اللہ بھی آدھا وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا جدو گل کیتی کرو لوگاں دے سامنے سونی گل کیتی کرو اچھی گل کیتی کرو اللہ دے پاک پیغمبر نے ایک گل سمجھا دیتی کہ لوگو دو چیزاں دا خیال کرنا ہے اللہ دا حق بھی نہیں مارنا تے اللہ دی مخلوق دا حق بھی نہیں مارنا جڑا بندہ ایک کام کر دے وے اس اللہ دا مطالبہ پورا کر دیتا یا
ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، وہ اسلام دے اندر پورا پورا داخل ہو گیا۔ یہ دو کم تو چکر جڑے ویلے تو مرسے اللہ تیرا نام مسلمانہ دی لسٹ چ لکھ دے سی، جی لسٹ چ لکھیا گیا تے تیرا نام جنتیاں وچ لکھیا ہو جانا ہے۔ اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ الحمدللہ رب العالمین۔